ساݙا ہور کوئی مطالبہ نہیں کسے نال، نہ کوئی ویر ہے۔ اسی سید ہاں تے شریکا وی لائیے تے کم از کم سید ہوݨا چاہیدا جیندے نال لائیے۔ انجا لوہارا ترکاݨا تے ٹھک ٹھکیا تے اوندے نال اساں شریکا کوئی نہ لاندے، لیکن غلط عقیدہ کوئی رکھسی تے اساں نشاندہی ضرور کرساں۔ انجے نہ سمجھو بھئی ساݙے تے تنقید کوئی کرے تے اس توں کردے پئے جی، ساݙا شریک بݨدے پئے جی۔ شریک کیویں بݨدے؟ تسی بنو ہاشم ہو؟ امام موسیٰ کاظم دی اولاد ہو؟ ساݙا تے شریک ہوݨے واسطے وی پہلے ساݙا ہم قوم ہووے تے تاں ہونے، ہر کسے تھوڑا آکھنے۔ تھانوی تے نال وی نہ کردے اس توں شریکا، کیوں کہ تھانوی تے بالکل لها ما کسبت ولکم ما کسبتم۔ او تے گستاخی کیتی، اس تاں آکھدے ہیں، ورنہ کوئی نہ کردے۔ اے اتنی ونڈ سادات وچ ہوندی، ہر کسے دی ڳل کوئی غلط وی کر جائے تو ہر کسے نوں برابر تے سمجھ کے نہیں مقابلہ کردے۔ مگر غلطی شریعت وچ کتاباں لکھدے ہو، ٻولدے ہو تے پھر اوندی چیکنگ بھی ہوسی ضرور۔ چیکنگ ہوسی، چیک ہوسی اس دا باقاعدہ۔ ٹھیک ہے جی؟ کہ او دا پتہ لڳے کتھے جاندا پیا، کی آکھدا پیا۔ اور 1400 سال تے رستہ سبیل المؤمنین، او دے نال جڑے رہݨا ضروری۔ سمجھ آ ڳئی؟ جیڑھا بندہ اس توں غلط چل کے ٹرے گا، ساݙا کم ہی بس نال لین وچ ہو سدھا ادھر، ادھر ٹر، لین۔ آہدا میں ٹردا پیا، میری ٹور ویکھ۔ میں کہ تیری ٹور ویکھساں، لین وچ ہو۔ آہدا ٹردا سوہݨا نس پیا، میں کہ سوہݨا ٹریا کجھ آ، لین وچ ہو۔ واک کیوں چیرنا ہے؟ سوہݨا ٹر، کوجھا ٹر، ڈنگا ٹر، پھڈا ٹر، لین وچ ٹر۔ تیرے نکے چ نکیل ہے، اڳلے نال ٻدھی ہوئی؟ آکھدے کھولی ہوئی۔ میں کہ دفع ہو جا۔ نکیل ہے؟ ہے۔ اڳلے نال ٻدھی ہوئی؟ آکھے ٻدھی ہوئی۔ میں کہ ٹھیک ہے۔ پچھلی صدی دا مجدد ہے جیڑھا، اوندے نال تیری لین ٻدھی ہوئی؟ آکھے نہیں، میں وکھری کڈھی ہوئی۔ میں کہ الو دیا پٹھیا، جس وکھری کڈھی، اوندے نال ساݙا کوئی تعلق۔ 14ویں 13ویں نال رلے، 13ویں 12ویں نال رلے، 12ویں 11ویں نال رلے، 11ویں 10ویں نال رلے، حتیٰ کہ ٹردیاں ٹردیاں اس صدی تے ٹر جان جنوں حضور فرما ڳئے، خیر القرون قرنی۔ انج ضروری ہے انہاں دا جوڑ آپے وچ۔ توں کنڈا کڈھ کے لئی پھرنا تے آہنا میں، میری ٹور بڑی سوہݨی۔ ایہو جیہاں ٹوراں دی سانوں نہیں لوڑ، لائن وچ ہو، لائن میں ہو۔ سوئے قطار می‌کشم ناقۂ بے زمام را۔ تیری زمام ٹٹی ہوئی، تیری مہاڑ ٹٹ ڳئی، لائن چ آ، لائن چ نہیں آویں گا۔ تے ہک ڈی سی او، او تے تیرا جوائی لڳدا ہوسی۔ سارے جہان دے ڈی سی او چاڑھیں، یزید لیاویں، تاں وی حسینیاں دا راہ کوئی نوں ڈک سکدا۔ ٻہہ جا توں تھلے۔ پہلے صحیح یا ہݨ صحیح، ٻہہ جا ہیٹھ، میں تیرے سر چ مارساں۔ ہیٹھاں ٻہہ، بکواس نہ کر، میں پیا نوں کتیا جیا۔ ٻہہ جا تھلے، کون ہے توں؟ اے ہے کون؟ او ہیٹھاں ٻہہ، ہے کون توں؟ او پر نکل۔ ٻہہ جا کتے۔ ٻہہ جا توں تھلے۔ پہلے صحیح ہے، ہݨ صحیح، ٻہہ جا ہیٹھ، میں تیرے سر چ مارساں۔ ہیٹھاں ٻہہ، بکواس نہ کر، میں پیا نوں کتیا جیا۔ ٻہہ جا تھلے، کون ہے توں؟ اے ہے کون؟ او ہیٹھاں ٻہہ، ہے کون توں؟ کیمرہ پھڑو، کیمرہ پھڑو۔ نہیں، سارے آؤ، نہ مارے جا۔ سارے نیچے ٻہہ جاؤ بھئی، پیر صاحب دا حکم ہے، تھلے ٻہہ جاؤ۔